حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اے واقعہ بیان کرتے نے تے انہاں دیاں اکھاں ڈول پیندیاں نے، فرماندے نے تہانوں کی پتا کہ اے جمعرات دا دن کتنا سخت دن سی؟ نبی علیہ الصلوۃ والسلام نو اس قدر شدت دا بخار ہو گیا کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دور بیٹھے نے تے ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دوروں ہی آپ دی بخار دی شدت اور حرارت نو محسوس کر دے نے۔ اللہ اکبر، پاک پیغمبر گھر تشریف لے آئے، 29 سفر تو لے کے 7 ربیع الاول تک نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر آندے رہے، لوگاں نو نمازاں بھی پڑھاندے رہے، خطبہ بھی ارشاد فرماندے رہے، لیکن آپ نے آپ دی وفات تو 5 دن قبل نبی علیہ الصلوۃ والسلام نو بخار اتنا شدت دا ہو گیا، حضرت عبداللہ بن عباس فرماندے نے 7 ربیع الاول نو آپ آقا علیہ الصلوۃ والسلام نے آخری مغرب دی نماز دی سانو امامت کروائی ہے، اور اس مغرب دی نماز دے اندر نبی علیہ السلام نے سورہ مرسلات دی مکمل تلاوت فرمائی ہے، اور آخری آیت جو نبی کائنات نے نماز دے اندر مغرب دی نماز دے اندر پاک پیغمبر نے سنائیے، فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے اس دن تو بعد نبی کائنات دوبارہ مصلی تے تشریف نہیں لے آئے۔ اللہ اکبر، مغرب دی نماز ادا کی تھی، پاک پیغمبر نے گھر تشریف لے گئے، بخار نے شدت اختیار کر لئیے، میرے نبی تے غشی تاری ہو جاندی ہے تے ہوش آیا، نبی علیہ السلام پوچھ دینے اصل الناس، عشاء دی نماز دا وقت ہے، آقا فرمان دینے کیا لوگاں نے نماز ادا کر لئیے؟ تو دسیا گیا اللہ دے نبی جی تواڈے صحابہ تواڈے تو بغیر کیویں نماز ادا کر سکدے نے؟ تواڈے تو بغیر کیویں نماز ادا کر سکدے نے؟ آقا علیہ السلام نے وضو واسطے پانی منگوایا، وضو فرمایا، پھر غشی طاری ہو گئی، ہوش آیا، نبی علیہ السلام پھر پوچھ دینے اصل الناس، کیا لوگاں نے نماز پڑھ لی ہے؟ دسے آ گیا سونیا تواڈے تو بغیر لوگ کیویں نماز پڑھ سکدے نے؟ 3 دفعہ اسی طرح معاملہ ہویا، پھر نبی علیہ السلام فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو لوگاں نو نماز پڑھا دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ابو بکر دا نام لیا کہ ابو بکر نو کہہ دو لوگاں نو نماز پڑھا دین۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اس دن تو نبی علیہ الصلوۃ والسلام دے حکم دی تعمیل کرتے ہویا صحابہ کرام نو جماعت کروانا شروع کر دیتی ہے۔ اس دن تو بعد نبی علیہ الصلوۃ والسلام 2 دفعہ مسجد نبوی دے اندر تشریف لے آئے نے اور 2 خطبے ارشاد فرمائے نے۔ اللہ اکبر کبیرہ، پہلی دفعہ آپ تشریف لے آئے، نبی کائنات نے فرمایا اے میرے صحابہ 7 مختلف کنواں دے 7 مشکیزے پانی دے پرے ہوئے جنہاں دے بند نہ کھولے ہون، او پانی لے کے آیا جائے، او دے نال مینوں غسل کروایا جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی اے 7 مختلف کنواں دا پانی منگوا کے اور ایسے مشکیزے جنہاں نو بھر کے تے دوبارہ کھولیا نہ ہوئے تاکہ کسے بشر دا کسے انسان دا اس پانی نو ہاتھ نہ لگیا ہوئے۔ اے نبی دی نفاست تباہ دی طرف اشارہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے کائنات دے لوگاں نو اے میسج دیتا ہے کہ میرا وقت رحلت قریب آ چکے آئے اور میں چاہنا کہ میری رب نال ملاقات ہوئے تے میں انتہائی صاف ستھرا پاکی دی حالت دے اندر اپنے رب دے نال ملاقات کراں۔ اللہ اکبر کبیرہ، نبی
نبی علیہ السلام نے اے 7 کنواں دا پانی منگوا کے اے نال غسل فرمایا. اللہ اکبر. اور آقا مسجد نبوی دے اندر تشریف لے آئے. پاک پیغمبر منبر تے جلوہ افروز ہوئے. میرے نبی نے خطبہ ارشاد فرمایا. آقا فرماندے نے اے کائنات دے لوگو میرے نال صحبت اور میرے نال احسان کرنے دے اعتبار نال جتنا احسان ابو بکر دائے میرے تے کسے دوسرے دا اتنا احسان نہیں. نبی علیہ السلام خطبہ دے رہے نے. آقا فرماندے نے میں سارے دے احساناں دے بدلے دنیا تے دے دیتے نے لیکن ابو بکر دے احسان میرے تے اتنے نے کہ میں ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکدا. میرا رب کل آپ ہی قیامت نو ابو بکر دے احساناں دا بدلہ دے گا. نبی علیہ السلام نے حضرت ابو بکر دے فضائل بیان کیتے. اللہ اکبر کبیرہ. اور نبی علیہ السلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے متعلق فرماندے نے کہ اے میرے صحابہ مسجد نبوی دے اندر جتنے بھی صحابہ دے گھراں دے دروازے کھل دے نے سارے دروازیاں نو بند کر دیتا جائے سوائے ابو بکر دے دروازے دے رضی اللہ تعالی عنہ. اور علماء نے لکھیا ہے کہ اے اس بات دی طرف اشارہ ہے نبی کائنات نے اپنے صحابہ نو اے میسج اور پیغام دیتا ہے کہ سونیا تواڈے میرے جانے تو بعد خلیفہ ہوئے گا تے ابو بکر ہوئے گا رضی اللہ تعالی عنہ.